Subscribe now and press the bell icon. Never miss an update. 8 دینہہ ہو گئے، نہ صفدر خان آیا تے نہ واجد خان آیا۔ او جیہڑا مربع بھوئیں دا وکدا پیا ہئی، کوئی بندہ گھل تے انہاں نوں سدا، مڑ بھرا بندے ہوئے، صلاح مشورے نال لے لینے آں۔ فون کریے مڑ۔ ہاں، کر کھان فون بھلا۔ ہیلو۔ ہاں جی۔ صفدر بولیندا پیاں؟ جی ہاں باؤ۔ کیا حال ہے بھراوا؟ ٹھیک ٹھاک، شکر اللہ دا۔ او یار، ایتھے دعا ساڈے ڈیرے تے کوئی آؤ، آئی نا، ایتھے تھوڑی جہی دعا گل کرنی آہی۔ آ جاتا ہاں بھرا۔ تے کس ٹائم تائیں آمسو؟ آپڑ آمنے آں ہنے تہاڈے کول۔ ٹھیک ہے، مہربانی ہوسی، آ جاؤ، اسی اگاں ڈیرے تے بیٹھے ہاں۔ ٹھیک ہے باؤ۔ اچھا بھرا، ہن فون کر چھوڑیا۔ اچھا۔ او آہدے پئے نے اسی دوئے بھرا آندے پئے آں۔ ٹھیک ہو گیا۔ ہاں تے او آ ویندے تے مڑ صلاح کر لینے آں انہاں دے نال۔ ٹھیک ہو گیا، آ بھائی۔ ہاں، آیا نہیں گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اور بھرا اوکھا؟ اور ٹھیک۔ او جناب، ٹھیک ہو؟ بہو، بہو۔ بیٹھا، بیٹھا۔ اور گھر بار سب ٹھیک ہے؟ شکر اللہ دا، ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ دعاواں، کم دھندا ہی ٹھیک ہے۔ گل ایہہ آہی بھائی، ایتھے وکدا پیا مربع بھوئیں دا۔ جی ہاں۔ میری صلاح ہے بھائی، رل کے بھرا چوے لے لئیے۔ لے لینے، اللہ معافی دے۔ ہاں۔ پیسے ہن تہاڈے کول تے اساں بھر چھوڑیا نہیں تاں۔ لئی ودے آں کوئی تے کوئی تسی کرو، تاں تہانوں سدایا ہے۔ تے بھر لینے آں۔ ہاں۔ ہاں۔ چل ٹھیک ہے، لے لینے آں۔ آ بھائی وڈا ہی بیٹھا ہے۔ بھاؤ، ہن تیری کی صلاح ہے؟ او اس کو گل کیتی ہے کہ ہن لینی پیندی ہے، ہن لینی تے لازمی، بہت اتے ریٹ۔ جی ہاں، جی ہاں، بندہ کماند گڈ بہندا ہے۔ جی ہاں، جی ہاں، کنک، بندہ مکی چکی بندہ گڈ لیندا، کوئی نہیں۔ زمیندارا جو ہویا ہونا کہ بھرا نوں رل کے وتریر ہویا تے ہن رل کے لینی ہوئی۔ جی ہاں، جی۔ پیسے کی چوکھے لیندے پئے؟ پیسے ہن کدے جیہڑا دنیا حساب the rate چلدا پیا۔ یار، تے وادھو ریٹ پچھ لے، جیہڑا ہویا، او بندے جے میں چلدی پئی، او تے باہر دکھا۔ تے مکایا کوئی نہیں۔ بس یار، ہن کلے تے نہ مکا سکدے، تسی ہن آ گئے ہو، رل کے وینے آں۔ تسی وڈیرے ہو باؤ، تاں تہانوں سدایا ہے، تساں مکاونی ہے جیہڑی مکاونی۔ تے گل ٹھراؤ تے ٹھرا تے لئیے۔ او ہن جانے آں تے گل کرینے آں۔ ٹھیک ہے۔ اساں رلکنے آں۔ با یار۔ تے مڑ نا، صلاح شلاح کر لئی تے مڑ تے کوئی پیسے پا چا کے تے آ جانے آں۔ ٹھیک ہے۔ چلو ٹھیک، مڑ یار، شامی اگاں جاساں نا تے۔ ٹھیک ہو گیا۔ انہاں تاں ڈاڈھا بھوئیں دا مربع لواں دینا۔ جیہڑے ودے بڑے ودے مار۔ انہاں تاں میں ایسا مک بن لینا نا۔ میں ایسی کوئی شیطانی کریساں نا انہاں دے نال۔ میں دوواں نال آپس وچ چنگا لڑائیساں میں۔ جیہڑے مار بنے ودے۔ انہاں کدے کسے غریب نوں نہیں پیسے دتا، نہ کدے مسیت دے پیسے دتا انہاں۔ مار بنے ودے۔ نہ تاں میں ایسا کوئی کریساں نا۔ آج میں چنگا آپس وچ لڑاونا انہاں نوں، جیہڑے بنے ودے نا آپس وچ بھرا۔ بڈھڑی بیٹھی ہے، ایہدے کول کوئی مشورہ لینا، پر میں انہاں دا کی کراں؟ اماں، تیرے کول اک گل پچھنی ہے، مشورہ لینا ہے۔ جیہڑیاں تھاپیاں نا، میں وچیندی ہوندی شہر جا کے، اتھے مینوں مل دیندن گھٹ۔ تھاپی ہک ہی نہ دیواں تینوں میں، نہ، نہ، نہ۔ نہیں، تھاپی نہیں لینی میں۔ آگے میں کی کرنا؟ ساڈے کول گیس لگا ہویا ہے۔ اچھا۔ ہاں۔ تاں ہی تینوں ہر ویلے گیس ہویا رہندا۔ ہاں۔ ہائے، ہائے، ہائے۔ گیس ہویا رہندا۔ او جیہڑا مار نہیں ہے نو۔ کی؟ واجد مار۔ اچھا۔ او بھوئیں دا مربع لیندے پئین۔ اچھا، تے تینوں ساڑ اے؟ تے میں انہاں دا کجھ کریا، جیہڑا غریب عوام نوں لٹی کھلوتے ہن۔ تے لٹ لٹ کے آ مربع زمیناں تے لے کے تے وچیندے نے اگاں۔ ہائے، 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 ہائے۔ نہ کدی کسے غریب نوں پیسے دتا۔ او انہاں دی جیہڑی او بہن آہی، شودی رل گئی۔ اوہدا گھر والا ہی مر گیا اوہدا شودی دا۔ ہائے، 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 ہائے۔ اوہدی بھوئیں وی کھا گئے، ہر شے کھا پی گئے۔ تے ایڈے آپس وچ سلوک تے این جیہڑا نا، جدوں ہک دوئے نوں ملسن نا، ایہہ مشورہ کریسن، فلانا بھوئیں وچیندا پیا سی لے لئی، فلانا داند وچیندا پیا سی لے لئی، فلانا مجھ وچیندا پیا سی لے لئی۔ کدی دے واسطے انہاں غریباں نال چنگا نہیں کیتا۔ نہ کوئی زکوٰۃ، نہ کوئی، نہ جیہڑا نا غریباں نوں دیونا، نہ یتیماں نوں، نہ مسکیناں نوں، انہاں کدی خیرات نہیں کیتی۔ ہر دیہاڑے، ہر دیہاڑے سوچیندے بیٹھے سن، شالا کہیں دیگ پکے آ، کہیں دی فوتگی ہووے آ تے توں ڈھڈ بھر آ۔ ایہہ تاں مارے روٹی پکائیندے۔ مال مت دے۔ نہ، نہ، اج تک شادی کیتی ہے، اسے پیسے پہ شادی دا خرچہ ہوندا، اسے پہ۔ شادی تے نکاح اڑا ہے، خرچے کے نہیں نہ ودھائے۔ اچھا، ہن چپ کر۔ بھائی، گل سدھی دساں۔ ہاں۔ دو پارٹیاں لڑاونا میں۔ ہاں۔ آخر زور تاں لگدے او میرا پتر۔ اتھے بڑا سارا میرا جیہڑا نا زور تے دماغ دا خرچ ہونا۔ گل سدھی تے ساویں۔ مینوں دیسیں تے تاں میں لڑائیساں۔ ایہہ لڑائیاں نہیں پمدیاں۔ کسے پیر تے ویسیں، رکھ لیسیں، کاشا تیرے کول لیسی، مڑ رکھ دیسیں، پتہ چلے یا نہ چلے۔ تے میری رکھ انج چلے۔ ہائے، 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 ہائے۔ میں تاں رکھ دے کے ہٹدی ہاں۔ کتنے کو پیسے لگ جاسن انہاں لڑاون دے؟ انہاں نوں لڑاون دے پیسے، پیسے، پیسے۔ میں ڈھور لیندی ہوندی ہاں جینوں لڑاواں۔ تیرے کول کوئی چھوٹا ڈھور ہے تاں دے تے صحت کڈھدی ہے۔ لڑاون دے ڈھور؟ ہاں، تے انہیں لڑائیاں پے ویندیاں۔ ہاں، تے لڑائیاں سوکھیاں ہوندیاں۔ شیطانی تے ڈھور لگدے پئے ہن اج کل۔ تے مڑ نہ لڑا، میں نہیں لڑیندی۔ میں آکھساں بھئی آیا میں ادھر آندا انہاں نوں لڑا۔ میں تیرے گل لڑائی گھت دیساں، میں تاں نہیں لیندی۔ شالا مینوں گل دا پتہ نہ لگے، میں ڈھڈ دیاں ہولی۔ تے جیلے مینوں کاشا ڈھڈ بھری جاوے، اس لے میں ہر شے جیہڑی ہے نا، چنگے نال چنگا کریندی۔ ڈھڈ ہووے نا میرا انج خالی، نرنے ہاں۔ تے مڑ میں او کریندی ہاں جیہڑی کہیں نہ کیتی۔ چلو میں دادی، میں تھوڑا جیہا سوچ کے نا، میں تے دسینا، تہاڈا دا کی حل کرنا۔ اچھا، چلو ٹھیک ہے، سوچ، میں تاں سوچ لئی تھوڑا جیہا۔ میری گل اے، کٹا کھلوتا اپنا بیمار، کیڑے والا۔ نہ پھڑدا پیا، نہ وڈا ہوندا پیا۔ مار تو سمجھ ہی جاونا۔ میرے دل پہ دادی نوں مار دینا، اک احسان دا احسان راہسی، دوجا کم ہووے سی اپنا۔ انجے ہی کرنا۔ ٹھیک ہے دادی۔ ہیں؟ کٹا اک میرے کول کھلوتا ہے۔ اچھا۔ او میں چھوڑ کے لے آونا، مڑ کم تاں کراونا جو ہے۔ اے لایا جو مڑ میں وی جیہڑا نا کدائیں کہیں ہور کم جاونا ہے، گھر دا رشتہ کراونا۔ میں رشتے کرا لیندی ہوندی۔ رشتے کرا لیندی۔ تے جا تے مڑ لایا ہور۔ چلو۔ مڑ میں انہاں دا ویلا نال جا کے کوئی سوترا لاواں۔ تو سور دے بچیاں دا۔ تویز شویز دیکھ لا، میں ہنے۔ اے میں تویز ایہو جیہا لکھساں، میں اونج کونج لکھدی۔ جیہڑے میں اتھے اونج میں گلاں نال پڑھنا ہے نا، دواں گھراں تے۔ تے اللہ دا حکم ہے نا، ہک دوئے نال لڑ مرسن۔ ساڈا کی؟ اے مربعے نہ لیسے۔ میں ہنے کٹا لئی آونا مڑ۔ لایا، لایا۔ کٹا دیسے تاں میں لڑائیساں، انج میں نہیں لڑائی۔ ہائے ہائے۔ آ کٹا کھلوتا ہے اپنا۔ کٹا چھڑینا نا۔ دیکھنا ایہو جیہا کے مار تے سو ہی جاونا۔ چھڑینا اج۔ ہائے ہائے، گند بنے پین سارے ویہڑے چ۔ پتہ نہیں، متھا ہی لایا ہوندا کٹا جانا۔ ہائے ہائے ہائے۔ اے ککھ جنے، اے مرنے ہوئے اتے ڈٹھا میری فصل دا گاہ نہیں۔ کٹا نہ کوئی ٹردا تاں میں۔ اے میرا سوہنا کالو۔ ویکھ۔ اے میرا سوہنا۔ اوئے میرا سوہنا، کدی توں کٹی ہوندی، میں ریڑکا بناواں۔ ہاں۔ زیادہ چمی نہ لا۔ اگے میرے کٹے نظر لگ گئی۔ ہن تیرا نہیں، ہن اے کیس میرا تے کم وی میرا۔ ہن ویکھ میں انہاں دا بنیندی سیالاں دا دیرا، جیہڑے اتھے بہہ کے حقے دی باڑ باڑ لیندے آ نا تے مربعے لیندے آ۔ میرا مربع میرے گھر آ گیا تے انہاں نوں ویکھ ہن میں جا کے پھڑو پھڑی کراں۔ میرا ناں دادی 420، لکائیندی 30 تے دیندی 20، کریندے وی کی؟ ہائے ہائے، جیویں قصائی کریندے تہاڈے نال، میں تاں تیرے نال پیار کریساں۔ میرا سوہنا۔ ہائے، زلفاں کالیاں نوں شرم نہ آئے، دلبر جانیاں۔ چمی لا لا، چمی لا لا، گورے گال تے، ہائے، ہائے، وے بان۔ اے تاں ہن لا بدمعاشی کری میرے نال۔ ہائے، ہائے، بان۔ اگے مسے چھوڑ آندا میں۔ اے سوہنا، تینوں ہن نوائی نہیں۔ اے بان وے نوں۔ کٹے نال توں مویا مکا بنا ہے، حالاں تائیں تے کئی مکنے تے کئی مرنے۔ ہائے ہائے۔ تائیں بان جا۔ ہورا۔ ہن ویکھ، انہاں پتریراں نوں میں پھڑیندی۔ بھائی کم ہوندا ہے جی، کوئی پیسہ ہووے، مال ہووے، مال نوں لگ جاوے نا جیلے۔ انجے بنا لا زمین دے وچ جیلے بندے کھاد پیندے تے زمین کتنی اوسط دیندی ہے۔ ہن ویکھ میں کی کریں۔ ہائے، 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 ہائے۔ ہن توں جا کناں چ تیل گھت۔ تے میں ہن جا کے کوئی نہ دا سوترا لا لے۔ نکا جیہا ہوندا توں، تیں پال پال کتنا وڈا کیتا نا، تے میں چھوڑ کے تے جاندا پیا۔ پر دن پٹھے بھی گھتیسی کہ کوئی نہ۔ ہن کی کریے، بھوئیں دا لے لئیے مڑ ونج کے۔ چار پیسے لاندے نہیں؟ ہاں، لے آندے۔ ہیں؟ ہاں۔ تے مڑ لینے آں بھوئیں۔ تے چل کوئی پیسے چھڑے تو بھاؤ آندے کوئی اپنے؟ کوئی آندے، سارے آندے۔ اچھا۔ پیسے تاں بھاؤ ہو گئے ہن پورے۔ ہاں۔ تے فائنل ہی انہاں نال ہو گئی، ہن توں بس بھرا ساتھ اتنا کہ روئی تے ویکھ لے، جیہڑا کوئی ٹپا جے کما کے وچن دا مربیاں دا منہ لا لینا، بس اتنا کہنا بھرا۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ سلوک دی گل ہے نا ساری۔ وڈے تہاڈے ساری زندگی کٹھے رہے، کٹھے مر گئے۔ ہاں۔ ہن اسی رل کے کٹھے بھراواں رہنا ہے۔ جی ہاں، جی ہاں۔ نہ کوئی دادا ساڈا پردا، نہ پردادے ساڈے پھٹے دا، تاں سارے کٹھے وگے آندے آ، چاہے روٹیاں چولہا ساڈا اکو چلدا پیا نا اج تائیں۔ ایہہ گل ہے۔ فرق تاں ہن کوئی نہیں نا بھراواں دی، آپاں تے بھرا ہی آں، پتریر تاں نہ ہویا تے۔ جی ہاں، جی ہاں۔ سکے بھرا بنے ہوئے آں۔ جی ہاں۔ ہور ٹھیک ہے نا طبیعت شبیعت؟ جی ہاں، ٹھیک ٹھاک۔ گل ٹھیک ہے؟ جی ہاں، اللہ دا کرم ہے۔ تسی سناؤ؟ شکر ہے۔ میں اک گل کرنی ہے۔ تے میرے کول تھوڑا میرا بچہ۔ جی ہاں، باہر صاحب تہاڈے نال۔ اے نا، اے نا۔ چنگا پتر ہے نا تے بچی کیا۔ اے پتر۔ ہاں۔ اے میرا اوکھا پتر۔ حکم کر میری ماں۔ اللہ اوکھیاں کرنے، سوکھیاں۔ ہاں۔ شالا تینوں۔ چنگا پتر، تینوں میں دسی۔ نہ، نہ، نہ۔ بہہ، بہہ، بہہ۔ اچھا، میں تاں مڑ وینی آں، میں اگاں ہک دو مکاناں نوں وی دیونی آں۔ چلو، اللہ دا اگاں دا چنگا ہونے تے بھوئیں مرلا بچدے۔ آؤ، بڈھڑ کیا آندے آ، میں بڑے دا سوچاں کیا آندے، دو دو دے کنے گھس گھس کر تے واقعی کیا آندے آ بڈھڑ۔ آؤ، میرے کان نے تاں اس کوئی گل ہی نہیں اجے ہی کیتی۔ او یار، توں تاں دس کیا توں دس۔ کی آکھیا سو؟ باؤ، میں تاں کوئی گل ہی نہیں سی کیتی۔ کوئی گل نہیں سی کیتی، کوئی گل تاں تیں کیتی ہے۔ نہ، نہ، کوئی گل ہی نہیں۔ تینوں کیا آکھیا سو؟ کوئی گل ہی نہیں۔ یار۔ ہاں، تینوں کیا آکھیا سو؟ میرا بھرا ہی اک مر گیا، اک میرا ہی مر گیا۔ مارو، گل تو سنو، مارو، مارو، گل تو سنو میری، گل تو سنو، مارو، گل تو سنو۔